بسم اللہ الرحمن الرحیم۔ میں تیرا ہوسٹ ملک غلام عباس تساں دے ویسرائے کی آواز رحیم یار خان دے ہر دل عزیز شخصیت اللہ داد خان کھوسا صاحب انتقال کر گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ علاقے دے جانے پہچانی شخصیت کھوسا برادری دے چیف اتے اپنے علاقے دے وچ منفرد حیثیت رکھن والے خان اللہ داد خان کھوسا انتقال کر گئے اور انہوں دے جنازے دے وچ اج جمع غفیر دیکھن کو ملیا۔ تا نہایت ہی ہر دل عزیز شفیق انسان دوست خان اللہ داد خان کھوسا جہان فانی کو کوچ کر گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اپنے علاقے رحیم یار خان دی جانی پہچانی شخصیت نہایت ہر دل عزیز انسان دوست خان اللہ داد خان کھوسا انتقال کر گئے۔